وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما ناتا نال حضور دے جوڑے اپنا تے جڑا کسی بھی قیمت تے ٹوٹدا نہیں اور دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دائیں کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں او پاویں کلی دا روے نا ککھ یارو ساتھوں در کریم دا چھٹدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم آج دے اس پرفتن دور دے اندر ہر شخص نبی پاک علیہ السلام نال محبت اور پیار دا دعوے دار ہے داڑھی والا بھی بغیر داڑھی تو بھی نمازی بھی بے نمازی بھی قرآن دی تلاوت کرن والا بھی موسیقی نو روح دی غذا کہن والا بھی او شخص جدے چہرے تے داڑھی ہے انہوں پوچھو کہ تو نبی پاک علیہ السلام نال محبت کرنا ہے تو یقیناً وہ دا جواب ہوئے گا کہ میں بالکل محبت کرنا
اور ایک شخص نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دا قتل کردا ہے، داڑھی نہیں رکھدا، انہوں پوچھو کہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت کرنا ہے، تو 100% دا جواب بھی یہی ہوئے گا کہ بالکل میں جنی محبت کرنا ہے انہی کو کر ہی نہیں سکتا۔ جڑا بندہ صبح اٹھ کے قرآن پاک دی تلاوت کرے، انہوں پوچھو کہ تو نبی پاک علیہ السلام نال محبت کرنا ہے، تو او دا جواب بھی یہی ہوئے گا۔ تو جڑا اپنے ادھورے دن دا آغاز موسیقی اور گانے تو کردا ہے، اگر او دے کڑو پوچھو کہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت کرنا ہے، تو یقیناً جواب او دا بھی یہی ہوئے گا۔ لیکن میں تو آڈے کڑو پوچھنا چاہنا، ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت دا دعویٰ بھی کردا ہے، قرآن بھی پڑھدا ہے، سنت دا پابند بھی ہے، اور ایک بندہ آپ نال محبت دا دعویٰ کردا ہے، قرآن نال پیار بھی نہیں کردا، سنت دا پابند بھی نہیں، پکا بے نمازی۔ میں تو آڈے کو پوچھنا چاہنا، کیا اے دوویں بندے برابر ہو سکتے؟ بولو، تھوڑا جا بولو خپلا، تاکہ میں پورے پنجاب 10 سکاں بھی چنیوٹ آلے بول نہیں دے رہے، نہیں تو پھر میں تو ایک پلیکھے جران گا، میں کہاں گا یار ادھر فیصلہ آباد دے پرلے پاسے کی قوم رہندی بیچاری بول ہی نہیں سکتی۔ کی خیال ہے؟ اے دوویں محبت اندر برابر ہو سکتے ہیں؟ بولو خذرا، نہیں ہو سکتے۔ تو دعوے اندر دوویں برابر، تو معلوم ہویا کہ صرف دعوے نال گل نہیں بننی، گل بننی ہے عمل نال۔ ویکھو نا، نبی پاک علیہ السلام نال محبت اسی ساری کرنے، اے محبت دا جڑا رشتہ ساڈا نبی پاک نال جوڑے ہیں اسی، ہر رشتے دے جڑن دے کچھ نہ کچھ قوانین ہوندے۔ جدو بھی دو خاندان آپس اندر جڑ دے نا، تو ادو بھی شرائط طے ہوندیاں نے۔ اے نکاح نامہ نا جڑا، او دیتے بھی ایک خانہ شرائط دا ہوندا ہے۔ اے جنہ دا نکاح ہویا نا، انہوں نے پوچھ لو بے شک، نکاح نامے دے ہوتے بھی شرائط دا ایک خانہ الگ ہوندا ہے۔ تو میرے محترم بھائیو، کوئی بھی رشتہ، ناتا، تعلق جدو جڑ دے، او دے درمیان کچھ نہ کچھ شرائط ہوندیاں نے۔ ہن اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت دا رشتہ جوڑنا چاہنے، لیکن اس رشتے دے جوڑن واسطے بھی اللہ نے کچھ شرائط رکھیاں، کچھ اصول بنائے۔ جڑا بندہ ان اصولہ دے مطابق نبی پاک علیہ السلام نال محبت کرے، اس بندے دی محبت قابل قبول ہے۔ اور جڑا بندہ وہ شرائط، اصول و ضوابط تو ہٹ کے کھوکھلا دعویٰ کرے، انہوں سوائے کھوکھلے دعوے تو اور کچھ نہیں مل سکتا۔ وہ شرائط کیا نے، وہ قوانین کیا نے، وہ اصول و ضوابط کیا نے، اور انہاں دا پتہ کتھوں لگے گا؟ انہاں دا پتہ لگے گا کتاب مبین وچوں، جنہوں قرآن پاک کیا جاندہ۔ ویسے تو کافی سارے اصول نے، لیکن میں ایک ترتیب نال شروع کرنا، پھر جتنے ذکر ہو گئے، باقی پھر اللہ خیر کرے، ملاقات ہوندی رہندی ہے۔ تو میرے محترم بھائیو، سب تو پہلا اصول نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت اور پیار دا جڑا رشتہ ساڈا جڑیا ہے نا، ایدہ سب تو پہلا اصول ہے کہ آپ دی ذات پاک اتے ایمان لے کے آنا، آپ دی ذات اتے ایمان لے کے آنا۔ اور دوسرا ہے کہ نبی پاک علیہ السلام نال محبت کرنا دنیا وما فیہا تو ود کے۔ اور تیسرا ہے کہ نبی پاک علیہ السلام دا ادب کرنا۔ اور چوتھا ہے کہ نبی پاک علیہ السلام دی اتباع کرنا۔ اور پانچواں ہے کہ جدو بھی کسی بھی قسم دا جھگڑا دینی ہوئے یا دنیاوی ہوئے، سیاسی ہوئے یا سماجی ہوئے،
کسی بھی جھگڑے دی بنیاد تے جدو امت دے اندر اختلاف پہ جائے تے اپنے اس اختلاف دا حل تلاش کرنا ہے نبی پاک علیہ السلام دی حدیث تو، اور جو حل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تو مل جائے انہوں چپ کر کے من لینا ہے۔ میں کوشش کروں گا کہ اے 5 اصول تواڈے سامنے اختصار نال بیان کر کے بات ختم کراں۔ تو پہلے اصول سے ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ، فرمایا امام دا دعویٰ کرنے والو آمنوا باللہ، اللہ تے مان لے کے آؤ اور اللہ دے رسول تے مان لے کے آؤ۔ حضرات محترم کتنی عجیب بات ہے، اللہ فرماتے نے اے امام دا دعویٰ کرنے والو، پہلے آکھیا اے امام دا دعویٰ کرنے والو، پھر آکھیا آمینو ایمان لے کے آؤ۔ اللہ اگر انہا ایمان حجر لے کے آنے تے پھر پہلے انہوں امامدار کہہ کے مخاطب کیوں کیتا؟ یا ایوہ الذین آمنو کیوں آکھیا؟ اصل اندر باپ دیکھ ہے کئی بندے امام دا کھوکھلا دعویٰ کر دینے، کھوکھلے مومن بنے پھر دینے، اشتہاراں دے مومن، فلکساں دے مومن، اور جناب بینراں دے مومن، اور اخباراں دے مومن، مومن وچو اپنے آپ نے مومن کہلوان دینے۔ فرمایا کھوکھلا امام دا دعویٰ کرم دے نال کوئی بندہ امامدار نہیں بن جاندہ۔ اسی تے مومن ہی جی، اسی تے مسلمان ہی ہاں، خرے سانو کیوں نہیں تسی مسلمان مان دے؟ اسی مسلمان ہی ہاں، اسی سارے نو ہی ماننے ہاں، ہے نہیں نا انج دے کڑے کہیں دینے نا سانو جی، اسی سارے نو ہی ماننے ہاں۔ اللہ فرما دینے گل سن لو، اے صرف دعویٰ کر دینے، انہا دا دعویٰ قابل قبول نہیں، اللہ کرنا کی چاہی دے۔ فرمایا آمینو باللہ، انہا نو چاہی دے میرے اللہ تیمان لے کے آن، اور پھر اللہ دے رسول تیمان لے کے آن۔ اللہ حضرات زیبکار پتہ لگا، اگر کو بندہ میرے پیغمبر دی محبت دا صرف دعویٰ کر دے انہوں اس دعوے دا فیدہ نہیں ہوئے گا۔ اگر کو بندہ نبی پاک علیہ السلام دی حب اندرا کر کے نعت بھی کہہ دیندہ ہے انہوں بھی فیدہ نہیں ہوئے گا۔ کیوں؟ انہیں میرے پیغمبر تیمان نہیں لے کر کے آمدہ۔ اے پرانے بابے بچ بیٹھے نے پوچھ لو انہاں دے کڑو، کئیاں سکھاں نے نبی پاک علیہ السلام دی عظمت دے اندر بڑے بڑے اشعار کیا چھڑے نے۔ اے ہونے نیٹ کھولو، نیٹ تے سرچ کرو، انڈیا دی ایک بہت بڑی شاعرہ عورت ہے، وہ دا نام لتا حیا ہے، لتا حیا لکھو گو دا نام آ جائے گا۔ ان اسلام اندر قرآن پاک دی تعریف اندر نبی پاک دی عظمت دے اندر بڑے بڑے اشعار پڑھ دیتے نے، بڑی بڑی ترجمانی کر دیتی اسلام دی، لیکن وہ دی ترجمانی کرم دا انہوں کوئی فائدہ نہیں، اشعار لکھن دا انہوں کوئی فائدہ نہیں، کیونکہ صرف کھوکھلا دعویٰ کر دیئے۔ کھوکھلا دعویٰ کم نہیں آمدہ، کم کڑی چیزاں دیئے۔ آمینو باللہ ورسولہ، ایمان لے کے آنا پہندہ ہے
اللہ تے اور اللہ دے رسول تے حضرات ذی وقار پتہ لگا اگر نبی پاک نال محبت دا دعویٰ کر دیو پھر میرے پیغمبر تے ایمان بھی لیانا پے گا ہن ایمان کنوں کہندے نے ذرا توجہ کرنا نبی پاک تے ایمان لے کے آؤ اے ایمان کی شے کی ہوندی ہے اللہ دے پیغمبر تے ایمان کیویں لے کے آنا ہے حضرات ذی وقار میں ایمان دا معنی سمجھان واسطے میں ایک لفظ ہور بولن لگا ایمان دا معنی یقین کر لو ایمان دا معنی ہے یقین کرنا تے یقین کنوں کہندے نے میں گفتگو پیا کرنا تسی میرے بال بیک رہے ہو میں تو آڈے آل بیک رہے ہاں تے میں آکھاں اے بار بڑی تیز بارش ہون لگ پئی گے بڑی تیز بارش ہوندی پئی گے ایتھے ایک بندہ اٹھ دے باہر چلا جاندا ہے اینج بارش اندر اپنا ہاتھ کردا فضا اندر او دے ہاتھ تے قطرات گردے نے بارش دے واپس آندا ہے آ کے کہندا مولانا مینوں یقین ہو گیا ہے واقعی بار بارش ہوندی پئی گے اینوں ایمان نہیں کہندے اینوں یقین نہیں کہندے انہوں تصدیق کہندے نے انہوں تصدیق کہندے نے یقین کنوں کیا جامدہ ہے ایمان کنوں کیا جامدہ ہے میں کہاں بار بڑی تیز بارش ہوندی پئی گے ایتھوں کو بندہ اٹھ کے جاوے بھی نہ ایتھوں کو بندہ چاہتی بار مار کے ویکھے بھی نہ ایتھے بیٹھیاں ہر بندہ کہہ دے وے مولانا تسی کہہ دیتا سانو یقین ہو گیا ویکھن دی لوڑ نہیں رہ گئی حضرات ذی وقار انہوں یقین کہندے نے انہوں ایمان کہندے نے اللہ نو میں بھی نہیں دیکھیا اللہ نو تسی بھی نہیں دیکھیا لیکن اللہ ہے کہ کوئی نہ اللہ ہے کیوں نبی پاک کہہ دیتا اساں من لیا جنت میں بھی نہیں دیکھی جنت تسی بھی نہیں دیکھی لیکن جنت ہے کہ کوئی نہ جنت ہے کیوں نبی پاک نے اپنی زبان چو کہہ دیتا اساں من لیا کہ جنت ہے جہنم میں بھی نہیں دیکھی جہنم تسی بھی نہیں دیکھی اللہ مینوں بھی نہ بخائے اللہ توانوں بھی نہ دکھائے لیکن جہنم ہے کہ کوئی نہ جہنم ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا فرشتے میں بھی آج تک نہیں دیکھے فرشتے تسی بھی نہیں دیکھے لیکن فرشتے ہے کہ کوئی نہ فرشتے ہے نے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا حضرات ذی وقار امام دا معنی یقین ہے اور یقین دا مطلب ایک ہے نبی پاک جو کہہ دین حق کے نبی پاک جویں کہہ دین حق کے نبی پاک جویں فرما دین سچے سونا بٹھا دے وے بہ جا سونا اٹھا دے وے اٹھ جا سونا چلا دے وے چل جا سونا ڈک دے وے رک جا آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑا پہ سکتیاں نے سمندرہ دے اندر اگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے میری نظر غلط ہو سکتی ہے میری عقل غلط ہو سکتی ہے دنیا دا قانون غلط ہو سکتا ہے دستور غلط ہو سکتا ہے پر پیدا کرنے والے رب دی قسم میرے پیغمبر دی زبان چو نکلیا کوئی جملہ غلط نہیں ہو سکتا اینو ایمان کہندے سونا جو کہہ دے بے حق ہے میرے نبی نے جو آکھیا سچ ہے آپ نے فرما دیتا انا خاتم النبیین لا نبی بعدی میں آخری نبی ہاں میرے تو بعد نبی کوئی نہیں سونے کہہ دیتا اسا من لیا اونا نو فکر کرنا چاہیے جڑے من دے نہیں تے پھر کہندے نے اسی مننے ہاں سانو کہندے نے کہ مسلمان نہیں سانو کہندے نے جے ساڈے ورگے نہیں ساڈے اندر فرق کی دیکھی ہے ساڈا گناہ کیا ہے ساڈا قصور کیا ہے وہ تیرا گناہ ہے تیرا قصور ہے کہ تو میرے پیغمبر دی ذات تے ایمان لے کے نہیں آندا اگر تیرا ایمان پیغمبر تے اتے ہوندا پھر تو نظر کسے دوسرے پاسے نہ پاندا ادھر
میرے ال بیخ ادھر میرے ال نظر پا اہل حدیث دی نظر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو علاوہ کسے دوسرے وال جاندی کوئی نہیں اللہ دی قسم میں پیغمبر دی حدیث لکھاں پھر قلم اگے ٹردا کوئی نہیں میرے دل اندر محبوب دی محبت ہے کسے دوسرے دی محبت کوئی نہیں میں آنکھ کٹ کے سٹ نہ دیواں جو آنکھ محمد الرسول اللہ تو بعد کسے دوسرے نو ویکھن دی تمنا کرے میں قلم توڑ کے سٹ نہ دیواں جو قلم مینوں پیغمبر دی حدیث تو بعد کچھ اور لکھن تے مجبور کرے میں دل کٹ کے پارا پارا نہ کر دیواں جو دل مینوں پیغمبر دی محبت تو بعد کسے دی محبت تے مجبور کرے رب کعبہ دی قسم ہے میری آنکھ با وفا ہے میرا قلم با وفا ہے میرا دل بھی با وفا ہے کیونکہ میں ایمان لے کے آندہ ہے تیری آنکھ بھی بے وفا ہے تیری قلم بھی بے وفا ہے تیرا دل بھی بے وفا ہے تو دل وچ کسے ہور نو بٹھایا ہے تو کہنا جی سانو کسی کچھ ہور سمجھ دے ہو اور تینوں کی سمجھئے بھائی تو ایمان لے کے تا ایمان نو سمجھتے صحیح کہ ایمان ہے کیا دل وچ محبت کسے ہور دی تے دعویٰ مسلمانی دا آنکھ تیری پھر کے جاوی ادھر تے دعویٰ ایمانداری دا پہلے آنکھ با وفا بنا پہلے دل با وفا بنا پھر گل کریم آمدی اللہ اللہ اور کتھے یاد آئے حضرت علامہ احسان لائی ظہیر شہید کہو رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتاں دا نزول فرمائے اور کیڑے میدان اندر علامہ شہید یاد آئے تکبیر مسئلہ کیا کہہ رہے ہیں نعرہ تکبیر مولانا بنیامین عابد صاحب یوتھ فورس مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور کیڑے میدان اندر علامہ شہید یاد آئے اس میدان نل میرے علامہ شہید دیاں بہت ساریاں یادہ وابستہ نے اہل حدیثو اس میدان نل ختم نبوت کانفرنس دیاں بہت ساریاں یادہ وابستہ نے اور اس سے مقام تے علامہ شہید یاد آئے فرمایا کرتے سن کائنات کے لوگوں ہمارے پاس چیزیں ہی دو ہیں دینے کے لیے ہمارے پاس صرف دو چیزیں ہیں ایک سر ہے اور ایک دل ہے ہم نے سر بھی دے دیا ہے ہم نے دل بھی دے دیا ہے اب دینے کے لیے کچھ بچا نہیں ہے پوچھو سر کس کو دیا ہے دل کس کو دیا ہے کائنات کے لوگوں ہم نے سر اللہ کو دے دیا ہے اور دل ہم نے رسول اللہ کو دے دیا ہے اب دینے کے لیے ہمارے پاس کچھ بچا ہی نہیں ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے جانا فرمایا آمینو باللہ برسولہ ایمان لے کے آؤ میرے نبی پاک علیہ السلام دی ذات تے نبی پاک جو کہہ دن من لیا کر مانے نہ بدلیا کر کدی کہنا خاتم دا مانا ہے بندہ ہے کدی کہنا خاتم دا مانا ہو بندہ ہے اور جڑا مومن ہووے مانے نہیں بدلیا کردہ جڑا مومن ہووے وہ پیغمبر دی حدیث تے اعتراض نہیں کریا کردہ اگرچہ مگرچہ چوکے چنانچہ ادھر کی یہ خیب و غیر نہیں کریا کردہ جڑا امام دار ہندہ ہے وہ پیغمبر دے جملیاں تے تن مندن فدا کریا کردہ ہے آ میرے پیغمبر نل پیار پا آ میرے پیغمبر نل سچی محبت کر آ میرے پیغمبر دی ذات پاک تے مان لے کیا اللہ اللہ مکے بچ ایک سونا آیا رب دی بولی بول دا مکے بچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈول دا
جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا اس دے رتبے سب تو نرالے او نہیں ویندا گورے کالے او رنگام دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا فرمایا آمینو باللہ ایمان لے کے آؤ میرے پیغمبر دی ذات تے اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کے آؤ یعنی جو محبوب کہہ دے وے مان لاؤ جمیں کہہ دے وے مان لاؤ اللہ اکبر اللہ توجہ کرنا جتھے میرے پیغمبر دی حدیث ہے انا خاتم النبیین لا نبی بعدی اتھے میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نے میں نو کئی نامتاں فرمائے نے انا محمد صلی اللہ علیہ وسلم انا احمد صلی اللہ علیہ وسلم انا الماحی صلی اللہ علیہ وسلم انا الحاشر صلی اللہ علیہ وسلم انا العاقب فرمایا کائنات دے لوگو اللہ نے میں نو محمد بنایا احمد بنایا حاشر بنایا ماحی بنایا عاقب بنایا عاقب بنایا کیا معنی ہے عاقب دا عاقب کنوں کیا جاندہ ہے جڑا سب تو باب دندر آئے سارے نبیاں تو باب دندر آن بالا سارے نبیاں تو انڈتی آن بالا تے میں محبت دا معنی دی کریا کرنا عاقب دا وہ کائنات دے لوگو عاقب دا معنی کیا ہے سارے نبیاں تو باب دے چان بالا اپنی امت نو لے کے سب تو پہلا جنت وچ جان والا اے دا معنی ہے عاقب دا معنی اللہ اکبر اللہ نے قربان جاما کائنات دے لوگو توجہ کر دے جانا درا اللہ دے قرآن دا ایک اور مقام سنیے حدیث پاک تے غور کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے میرے آقا فرماتے نے توبہ لمن رآنی وآمن بی فرمایا اس بندے واسطے جنت دی بشارت ہے جڑا بندہ جس بندے نے میں نو تکیا میں نو بیکھیا میرا دیدار کیتا وآمن بی اور میرے تیمان لے کی آیا کہ فرمایا وَتُوبَا سَبَا مَرَّاتٍ وَتُوبَا سَبَا مَرَّاتٍ لِمَن لَّمْ يَرَانِي وَآمَنَ بِي فرمایا جس بندے نے میں نو تکیا میں نو بیکھیا پھر میرے تیمان لے کی آمدہ او دے واسطے جنت دی بشارت تے جس بندے نے میں نو تکیا نہیں پھر بھی مان لے کر کے آمدہ میں نو بیکھیا نہیں پھر بھی مان لے کے آمدہ میرا درشن پایا نہیں پھر بھی مان لے کے آمدہ فرمایا سبع مرات اس بندے واسطے جنت دی 7 دفعہ بشارت ہے اس بندے واسطے جنت دی 7 دفعہ بشارت ہے اور کائنات دے لوگو اے بشارت کی دی زبان چو مل رہی ہے اے او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نبی پاک ایک باری بشارت دے دن تے کافی ہے 7 مرات 7 مرتبہ جنت دی بشارت مل رہی ہے کنوں مل رہی ہے جڑا میرے پیغمبر تیمان لے کے آندہ ہے آپ دی نبوت و ختم نبوت نو ماندہ ہے نہ پیسیاں دے لالچ دی اندر نہ ڈالران دے لالچ دی اندر نہ فن عہدے دے لالچ دی اندر نہ کسی اور لالچ دی اندر آندہ ہے کہندہ ساریاں چیزاں ٹھکرا سکنا ہاں سب کچھ چھوڑیا جا سکتا ہے تن فدا کیتا جا سکتا ہے من فدا کیتا جا سکتا ہے بیوی تے بچے قربان کیتے جا سکتے ہیں لیکن محمد الرسول اللہ دا دامن چھڑیا جا سکتا نہیں چھڑیا جا سکتا توبہ 7 مرات 7 مرتبہ جنت دی بشارت ہے اے مبارک ہوئے توہانو میرے پیغمبر دی ختم نبوت نو ماننے والو تو
تہانو مبارک ہووے تہانو پیغمبر دی زبان تو بشارتاں لب رہیاں نے اس واسطے پھسل نہ جانا اس واسطے سجے کھبے نہ دیکھنا اس واسطے کسی آرے غیرت دی بات اندر نہ آنا بلکہ میرے پیغمبر دی نبوت و ختم نبوت دا جھنڈا اپنے ہاتھ اندر پکڑ کے نکل دے رہو میدان اندر لوگاں دا کم ہے گلاں کرنا اور انشاءاللہ آج چنیوڑ دس میدان دے اندر اسی حضرت علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ دی یاد نو تازہ کر دے ہویاں اس بات دا عظم بالجلم کرنے ہاں کسی اپنے ہاتھ دی اندر قرآن و سنت دا جھنڈا پکڑ کے اور ختم نبوت دا جھنڈا پکڑ کے انشاءاللہ نکلاں گے کسے بھی قسم دی پرواہ کیے بغیر نکلاں گے جان دی پرواہ کیتے بغیر امام دی جناب مال دی پرواہ کیتے بغیر ساریاں چیزاں نو تشے پست ڈال کے انشاءاللہ سی نکلاں گے اور میدان سجاواں گے لڑنا پیا لڑاں گے جان دینی پئی جان دیاں گے اگر پیغمبر دی ختم نبوت دی خاطر گردنا کٹانیاں پیاں گردنا کٹا دیواں گے پر آپ دی ختم نبوت تے آنچ نہیں آن دیاں گے اللہ اکبر اللہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ ذرا ذوق نال بلند آواز نال عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال اللہ کو اکبر اللہ او میں مولانا فرما رہے نا تھوڑا جا ذوق نال ذوق کرو نہ کرو میرا تے ایک اپنا نظریہ ہے کہ ختم نبوت دا موضوع ہے یا ختم نبوت دی کانفرنس ہے بلکہ میرا تے نظریہ ہے کہ ختم نبوت کانفرنس اے دے واسطے اشتہار بھی نہیں چھپانے چاہی دے اے دے واسطے اعلان بھی نہیں کرنا چاہی دا کیوں اے نام ہی ایسا ہے اے نام سن کے ہر مسلمان اتے آنا فرض ہو جاندہ ہے اس نام دے اتوں قربان ہونا فرض ہے اس نام دے اتوں تن من دن قربان کرنا فرض ہے تو میں تے اس جذبے دنال گفتگو کر رہا ہاں تسی بولو نہ بولو میں نے اس بات نال غرض نہیں ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ ایمان لے کے آؤ میرے پیغمبر دی ذات پاک تے میرے پیغمبر دی ذات دا یقین کر میرے پیغمبر دی بات دا یقین کر جدو ایمیں دا امام تیرے پلے جندر ہوئے گا پھر تو مومن کیا لوام دا اقدار ہوئے گا جدو تیری نظر پیغمبر بلوں ہٹ کے کسے دوسرے بل نہیں جائے گی پھر تو امام دار کیا لوام دا حق رکھنا ہے اور جدو تیرے دل اندر نبی پاک دی محبت تو علاوہ کسے دوسرے دی محبت دا تقاضا نہیں ہوئے گا پھر تو مومن کے الوام دا کے رکھنا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا اے جے پہلا اصول نبی پاک علیہ السلام نال محبت کرم دا اور دراگے توجہ کرنا دوسرے اصول سے غور کرنا حضرات تیزی وقار دنیا دی ہر شہ تو بد کے نبی پاک نال محبت کرنی ہے اللہ دے پیغمبر نال پیار کرنا ہے اللہ رب العزت قرآن پاک اندر فرما دینے فرمایا کل انکان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها چنیوٹ والی ادھر آپ توجہ رکھنا اللہ رب العزت نے تقریباً ساریاں محبتاں کٹھیاں کر دیتیاں نے آباؤکم باپ دی محبت ابناؤکم بیٹیاں دی محبت اخوانکم بھائیاں دی محبت اللہ زواجکم بیویاں دی محبت عشیرتکم کنبے تے قبیلے دی محبت تجارتن کاروبار دی محبت مساکن کرام دی محبت ساریاں محبتاں کٹھیاں کرن تو بعد اگے اللہ تعالیٰ نے
आखिया अहब्बा इलैकुम मिनल्लाह व रसूलिही। लोगो ये सारियां मुहब्बतां पिछे होनियां चाहिदियां ने ते नबी पाक दी अल्लाह दी मुहब्बत सब तो अगे होनी चाहिदी है। हैदरा तवज्जो करना, ये जिन्नियां मुहब्बतां दा जिक्र होया है ना, हर मुहब्बत दे पिछे कोई ना कोई मफाद हुंदा है। मुहब्बत दुनिया दी जड़ी है ना, दुनिया ते हर बंदा मुहब्बत करदा है मफाद नाल। मफाद लब्बे ते मुहब्बत रहिंदी है, मफाद मुक जाए ते मुहब्बत मुक जांदी है। इधर देखो, बाप अपने बेटे नाल मुहब्बत करदा है, क्यों करदा है? एक मफाद है, मैं बूढ़ा हो जावांगा, मेरा बेटा मेरे बुढ़ापे दी लाठ बन जाएगा। अल्लाहु अकबर। अल्लाह जिनी देर तक मफाद मिले मुहब्बत रहती है, मफाद ना होए मुहब्बत टुट जाती है। हुण बच्चा बड़ा हो करके अपने बाप की खिदमत नहीं करता, जो कमांदा गुल करदा, बाप नूं कुछ नहीं देंदा, ते बाप अपने उस बेटे ने नफरत करन लग जाएगा। वेखिया जे जितनी देर तक मफाद रहा मुहब्बत रही, मफाद नहीं ते मुहब्बत नहीं। अल्लाह बंदा कारोबार नाल मुहब्बत करदा है, दुकान नाल मुहब्बत करदा है, क्यों करदा है? ताकि दे च मैनू बचत आवे, मैनू फायदा आवे, इनकम आए। और अगर वही कारोबार बंदे वास्ते नुकसान ते खसारे दा बायस बन जाए ते बंदा कहंदा दफा करो दफा करो। पहले मुहब्बत सी कारोबार नाल, फिर नफरत कर लग पिया, क्यों? मफाद नहीं लभ्या, मुहब्बत नफरत अंदर बदल गई। ओ कायनात दे लोगो, दुनिया दी हर मुहब्बत दा आलम है, मफाद है ते मुहब्बत है, मफाद नहीं ते मुहब्बत नहीं। इस रुवे जमीन ते नीले आसमान दी छत तले, जमीन दे फराख फर्श ते अगर बेलौस बगैर किसे मफाद तो किसे ने मोहब्बत कीती है तो दा नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओए लोगो, फुल सुटा के ते कुरान हर कोई सुनदा ते सुनांदा है। अगर किसे ने पत्थरां दी बारिश विच कुरान सुनाया है, ओदा नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। कायनात दे लोगो, भरियां जलसियां च गुफ्तगू ते बड़े करदे ने। कायनात दे लोगो, तलवारां दे विच कुरान सुनाए ते ओदा नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। रोटियां खा के ते चावां पी के ते हर कोई कुरान सुना लेंदा है। और लोगो, मारा खा के अगर किसी ने कुरान सुनाया तो दा नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। राता नू रोवे मेरा पैगंबर मेरे तेरे वास्ते, खारा च रोवे मेरा पैगंबर मेरे तेरे वास्ते, ताने बर्दाश्त करे मेरा महबूब मेरे तेरे वास्ते, गालियां सुने मेरा पैगंबर मेरे तेरे वास्ते। अल्लाह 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 अल्लाह, नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्कुरांदा रहा। अल्लाह अल्लाह, और जेड़े कोला गए वो सहाबा बने, टिकटी जन्नत दे सोना अतौंदा गया। अल्लाह अल्लाह, ओ कदी मंगदा दुआवां बह के यारां दे विच, कदी रोवे कल्ला जाके गारां दे विच, ओ कदी रोवे कल्ला जाके गारां दे विच। कितना एहसास होए, कितना एहसास उम्मत दा सी पीर नो, सारी उमरा रब नू मनाउंदा रहा। अल्लाह अल्लाह, नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्कुरांदा रहा। अल्लाह अल्लाह अल्लाहु अकबर। अल्लाह, पत्थर खा के जिन्हें मोहब्बत कीती है, आज मेरे तेरे उत्ते वाजिब है उहदे नाल प्यार कीता जाए, आज मेरे तेरे उत्ते वाजिब है उहदे नाल मुहब्बत कीती जाए, अल्लाह दे नाल प्यार कीता जाए। ओए इकलौते बेटे दा बाप अपने बेटे नाल मुहब्बत बड़ी करदा है, लेकिन जिहड़ी मुहब्बत मुहम्मद
रसूल अल्लाह साडे नाल करदे ने इंज दी मोहब्बत दी मिसाल कोई नहीं दुनिया ते। इस वास्ते कायनात दे लोगो अज साडे ते लादा में असी नबी पाक अलैहिस्सलाम नाल मोहब्बत करिए। तुसी कहोगे अज नबी नाल मोहब्बत असी किवें कर सकने आ? आप नाल मोहब्बत दा बेहतरीन तरीका है वे कि आप दी तालीमात ते अमल कीता जाए, मेरे पैगंबर दियां हदीसां नूं मन्निया जाए, मेरे पैगंबर सलातो व सलाम दियां हदीसां ते अमल कीता जाए। चन्योट वालिया मैं दिल दा दुखड़ा तेरे सामने रखा ते किवें रखा? अज मोहब्बत दा दावा ते करने आ, लेकिन जदों आप दी तालीमात ते अमल करन दा वक्त आंदा है उदों अमल नहीं नजर आंदा। असीं खत्मे नबूवत दी रैली ते भी सब तो अगे हुन्ने आ, रस्मे हिना ते डांस करन लई भी सब तो अगे हुन्ने आ। अल्लाह अकबर अगर मसला हुरमत कुरान दा जाए जलूस अंदर भी सब तो अगे हुन्ने आ, उथे मेले ते नचण वास्ते भी सब तो अगे हुन्ने आ। क्या एदा नाम मोहब्बत रसूल है? क्या ओदा नाम है पैगंबर नाल प्यार करन वाला? मैं किदी किदी गल करां, वड्डे तो लाके छोटे तक, निचली सतह तो लाके उतली सतह तक अज हर बंदा मेरे पैगंबर दी हदीस तो सैड ते हुंदा नजर आंदा है। बैंक वाला कहंदा है लो जी प्यार ते बड़ा करने आ, लेकिन सूद नहीं छड़ सकदे, सूद तो बगैर ते काम नहीं चलदा। अल्लाह थोड़ा जा नीचे आ जाओ, ताजर कहंदे ने जी नबी पाक तो जान ते कुर्बान कर सकने आ, लेकिन तिजारत अंदर झूठ नहीं छड़िया जा सकदा। झूठ छड़ देवांगे ते तिजारत लास अंदर चली जाएगी। थोड़ा जा होर थल्ले आ जाओ, चढ़ती जवानी वाला नौजवान ये कोलों पुछ लो, कहंदा कुर्बान ते हुन्ने आ, लेकिन सुन्नत रसूल मैं नहीं रख सकदा, दाढ़ी मैं अपने चेहरे ते नहीं सजा सकदा। ओ छड़ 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 मैं किदी गल करां? ओ अद मुल्के पाकिस्तान दे अंदर साइकिल ते रख के फ्रूट ते सब्जी बेचण वाला कहंदा है अगर मैं गाना ना लगावां ते मेरे कोलों फेरी नहीं लगाई जांदी, अगर गाना ना चलावां ते मेरे कोलों जनाब दिहाड़ी नहीं कमाई जांदी। ट्रक ड्राइवर कहंदा है सफर नहीं निबड़दा जे गाना ना चलदा पिया होवे। कार ड्राइवर कहंदा है काम नहीं सफर अंदर मजा नहीं आंदा जे गाना ना चलदा पिया होवे। शादी करवाण वाला नौजवान कहंदा है अगर शादी ते बैंड बाजा नहीं होएगा, शादी ते जनाजे वर्गी लगेगी, बरात ते जनाजे वर्गी लगेगी। हजरात सी वकार क्या इदा नाम मोहब्बत है? क्या नबी पाक नाल में प्यार करीदा जिवें असीं करने आ? ना ना हजरात सी वकार असल कमी साडे अंदर है, सच्ची बात है। अगर कमियां साडे अंदर न होंदियां ते कोई जुर्रत ना करदा गल करन दी। अज किसे नूं जुर्रत सिर्फ इस वास्ते होई है कि मैं पैगंबर दी तालीमात छोड़ चुकिया हाँ। कई लोग पैगंबर दी हदीस पेश करिए, अगो हदीस ते ए न्यू जनरेशन जिहड़ी अजकल दे पढ़े लिखे नौजवान ने आगे पैगंबर दी हदीस पेश करिए। अल्लाह जानदा है पिछला जरा रमजान गुजरिया है ना, मैं रमजान अंदर जुमा पढ़ाया तो मैं हदीस आख्या भी नबी पाक ने फरमाया दाढ़ी रखनी चाहिए। एक स्टूडेंट मेरे को आया, वो कहने लगा जी इस गल दी की दलील है कि नबी पाक दी हदीस है, ये तुसी किवें कह सकते हो कि नबी पाक ने फरमाया? मैं हैरान हो गया। मैं आख्या भाई बुखारी विच लिखिया। उन्हें आख्या जी बुखारी च लिखिया तो फिर मैं की करा, तुसी किवें कह सकते हो कि पैगंबर दी हदीस है? मैं उन्होंने आखिया, मैं आख्या यार एक गल दस, बुखारी च लिखी है, सनद मौजूद है, मैं तेरे सामने सुना रहा मिंबर ते खलो के रोजे दी हालत अंदर बावजू खुतबा जुमा के अंदर कह रहा कि पैगंबर दी हदीस है, तो फिर भी एतराज करना। कदी हीर ते रांझे दी कहानी ते एतराज कीता ही, कदी सस्सी ते पुन्नू दी कहानी ते एतराज कीता ही, कदी लैला ते मजनू दी कहानी ते एतराज कीता ही। कित्थों आया सस्सी ते कित्थों आया पुन्नू? कित्थे लिखी है कहानी हीर रांझे दी, कित्थे लिखी है कहानी लैला ते मजनू दी? उस कौम दा की बनेगा जड़ी कौम लैला ते मजनू दी कहानी ते एतराज न करे, हीर ते रांझे दी कहानी ते एतराज न करे, सस्सी ते पुन्नू दी कहानी ते एतराज न करे? जदों एतराज करे पैगंबर दी हदीस ते करे। ओए दस ना मैनू हीर ते रांझे नू मन्नी बैठा है, पैगंबर दी हदीस ते एतराज कीती बैठा है। नारे तकबीर, नारे तकबीर। मसला के हक, मसला के अहले हदीस, अहले हदीसों के जो उसूल रहबरो
मुअद्दबाना गुजारिश है, मैं स्टेज ते बैठे तमाम उलमा कराम और अपनी जमात दी अजीम स्कॉलर उन्हां दी मौजूदगी दे अंदर जिम्मेदार स्टेज तो जिम्मेदार बंदा हाथ बन के काड़े तो आने वाला मेहमान इस मजमे दे सामने गुजारिश करदा है, मेरी मजलिस अंदर बैठने वाले अहले हदीसो, इत्थे आने वाले मेरे बरेलवी भाइयों, मेरे देवबंदी भाइयों, मेरियां बातां नू तफरका बाजी दी नजर नाल नहीं देखना। वल्ला बिल्ला तल्ला मैं अल्लाह दी कसम उठा के कहना हाँ, आज जो फितने साडे सिरां ते मंडला रहे ने ओदी सब तो बड़ी वजह यही है कि असी पैगंबर दी तालीमात नू छोड़ दिता है और बजाय मनन दे आप दी तालीमात ते इतराजात शुरू कर दिते ने। अल्लाह दा वास्ता है, अल्लाह दा वास्ता है, ओ जिहड़ा महबूब साडी खातर मारा खांदा रिया, आज उस महबूब दियां हदीसां नू सीने नाल लगान दा वक्त है, इतराजात दा वक्त नहीं है, उम्मत नू जुड़न दा वक्त है, प्यार और मोहब्बत दा वक्त है। आओ अहले हदीसो, आओ बरेलवी भाइयों, आओ देवबंदी भाइयों, आओ दूसरे मेरे तीसरे चौथे भाइयों, मिल जाइए पैगंबर सलातो व सलाम दी जात नू भी एक मानिए, आप दी बात नू भी एक मानिए। जड़ा आप दी जात ते इतराज करे ओदे खिलाफ भी खड़े हो जाइए, जड़ा आप दी बाप ते इतराज करे ओदे खिलाफ भी खड़े हो जाइए। जदों आप दी जात और आप दी बाप दा दिफा सारे असी मिल के एक मुसलमान होने दी हैसियत ते करांगे इंशाअल्लाह। और वक्त दूर नहीं जदों इस मुल्क के पाकिस्तान दे अंदर किसे तीसरे चौथे दा नहीं, इससे गूंजेगा नाम, गूंजेगा या रब दे कुरान दा गूंजेगा या मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दा गूंजेगा।